علی، اوہ لائٹ گھٹ رہی بھائی۔ جی، السلام علیکم۔ کی حال اے بھین، ٹھیک او؟ جی، ٹھیک ٹھاک۔ چلانا تے مینوں دسنا۔ ہیلو، ٹھیک اے؟ پانی دا گلاس پیا۔ ہاں جی۔ دھو کے وی۔ اگے تاں میرا جوتا وی پی لیندے۔ او یار، تیری گل ہور آ، توں ویر آ، ساڈا پتر آ، لیکن توں پانی پیا۔ دھو کے، دھو کے۔ دھو کے۔ دھو کے جی۔ ہاں۔ کی لینا دسو بھائی جان۔ میں اصل چ نا اسیں کرنا وا۔ ہیلو استاد جی۔ بس۔ ہاں جی۔ وچھا کرنا وا چھریاں دا۔ ایہہ کی ریٹ اے اس چھری دا؟ ہاں جی۔ ایہہ 300 روپے دی اے بھا جی۔ ہیں؟ 300 روپے دی۔ ایہہ چھری؟ کل ای لے لیندے میرے کولوں آ کے۔ ہیں؟ لے لو، میں دے داں گا۔ ایہہ 20 روپے دی آ۔ ہیں؟ اوہ چائے بوتل۔ 40 روپے دی بھائی۔ اوہ 20 روپے دی کہہ رہے۔ اوہ آ وا۔ اوہ وی 20 دی نئیں، ایہہ وی 30 روپے دی اے۔ ایہہ جیہڑی؟ ہاں جی۔ ایہناں استاد ہونی اپنیاں قلماں چھوٹیاں کردے آ۔ او یار، میری گل سنو، تسیں سامان رکھیا وا کوئی قربانی لئی۔ ایہہ چھری دا کی کم اے؟ تے پیازاں پیوزاں والی چھری، تھوم۔ بھائی، گھراں دے وی آ جاندے نیں۔ بھاجی، گوشت تاں کٹی دا وا نا۔ گوشت کٹی دا۔ ایہدے نال گوشت کٹنا؟ ٹینشن نہ دے۔ ایہدے نال گوشت کٹنا؟ او بھائی نے نئیں۔ ہور چیچی کٹنی ایہدے نال، گوشت کٹنا؟ ایہدے نال چیچی وی نئیں کٹی جانی۔ تسیں ایہہ لوو جیہڑے ایہدے نال کٹنا، جیہڑیاں چیزاں چاہیدیاں آ۔ نئیں، ایہہ کیوں رکھی وچ فیر تسیں؟ ایہہ ویکھو، ایہہ 400 روپے دی آ۔ کیوں جی بھائی؟ 300 دی کہیا سی مینوں ہنے توں بھائی، توں تیرا دماغ خراب لگدا۔ 300 والی آ وا یار، آ وا 300 والی۔ یار، گاہکاں نوں پاگل 400 والی آ۔ او 300 توں مینوں ہنے کہیا یار دا۔ او بھائی، 300 دی آ، چاہے استاد دا کن لاہ کے دیکھ لے۔ یار، چیک تے کر کے جاؤں گا ہن میں۔ ایہہ کنے دی دسی، 400 دی؟ ہاں جی بھائی۔ آہ منڈے تے ٹرائی کر سکدا میں؟ او نئیں، منڈے تے ٹرائی، پاگل آ توں۔ کی مطلب؟ ڈوریمون اے؟ مینوں کی پتا تیز ہے وی آ کہ نئیں اے۔ پینسلے دا سلمان خان لگ رہیا توں۔ او مینوں کیویں پتا چھری تیز چلدی وی اے کہ نئیں چلدی؟ یار، توں ایتھے کوئی تینوں چیز دینے تینوں کٹن لئی، اوہدے نال کٹ لے۔ تے ایہدے توں بہترین چیز کوئی وی نئیں۔ چل ایدھر ہتھ کر پتر، اوہدے کر۔ ابو نئیں چیک ہونی۔ کیوں؟ شاہرگ تے وڈھو، شاہرگ تے۔ تے شاہرگ توں شروع۔ ویکھ لو بھاویں بوٹا۔ ہاں۔ بھائی، 1340 روپے بنے تہاڈے۔ ایہہ کنے دا؟ ایہہ بگتا 3500 روپے دا وا۔ 3500 دا؟ آ پتر، ہتھ اورے کریں ذرا۔ بھائی، تیرا دماغ ٹھیک اے یار؟ او یار، مینوں کیویں پتا بگتا کٹدا وی اے کہ نئیں؟ ایدھر آ تے میرا بھائی، تینوں نئیں پتا۔ کی مینوں نئیں پتا؟ کسے وڈے نوں بھیج۔ او وڈا کی، میں اس توں وڈا کنا کو ہو جاواں، میں اوتھوں تک چلا جاواں۔ ہن تیرا پہنچا پھڑ لوے، فیر تینوں پتا لگے وی ایہہ کٹدا وا۔ تیری جیہڑی لتری، پہلاں مینوں لگدا تیری زبان کٹ کے ویکھاں وی کس طرح دا چھری آ۔ ایتھے رکھ دے توں چھری وی۔ ایہنوں کہہ بکواس نہ کرے میرے نال۔ ایہہ بچیاں لئی اے، لے جاؤ اک تے پھیر کے دیکھ۔ بچیاں والی آ۔ او یار، کھڈونا ایڈا۔ مذاق سمجھن نے ہزار ہیگے آ۔ استاد جی، ہٹدا ای نئیں ہیگا گلاں۔ ہٹدا نئیں ہیگا، گاہک آ، فیر کی کرن دی گل۔ اچھا، آہ کنے دی آ؟ ایہنوں کی کہندے آ، آہ جیہڑی چھری تیز کرن والی؟ ایہہ 150 روپے دا پائی، ایہدے نال چھری تیز کری کرو ذرا۔ اک منٹ، میں نا ایہہ تہانوں چھڈ، ٹھہر اک منٹ۔ پچھلی دفعہ گیا، دو نمبر سارا مال توں رکھیا، کوئی ککھ نئیں ہوندا۔ تسیں چیک کر کے ویکھو۔ ناں تہاڈا بڑا وا، مینوں پتا تسیں جھنگ بازار بیٹھے او، ناں تہاڈا بتھیرا، لیکن بندہ توں غلط آ۔ ساڈے وڈیاں دا وی ناں بڑا وا، اسیں اوہناں دی وجہ توں ساڈا ناں وا بھائی جان۔ اوہناں دا وی ناں نئیں سی۔ اوہ ناں تے ای ختم کرتا ایہناں نے۔ آہ تیز کردی چھری؟ ہاں جی۔ ایدھر کر۔ مینوں چھری سمجھی کی کرنے آ بھائی؟ اوہنوں ویسے باہر جا کے چپیڑاں مار لا، بھڑا مانس بندہ۔ منہ چھری ورگا، میں کہیا تیز کر کے ویکھ لئیے۔ ہاں جی، بالکل ای مرتبان ورگا منہ ہویا تہاڈا۔ میں تہاڈا بچہ واں، اوہ مینوں کی کہہ رہیا وا؟ مینوں کی پتا کی کہندا اوہدے نال تیرا۔ آہ گھر دی لڑائیاں نا گھر تک رکھیا کرو، تہانوں پتا نئیں کہ معزز گاہک آیا ہوندا وا۔ کون؟ آہ تسیں دوویں ای۔ کتھے آ اوہ؟ گاہک کتھے آ؟ گاہک ای آ۔ بہہ جا اوئے، بہہ جا، بہہ جا۔ معزز لبھن ڈیا وا۔ تیرا معزز ای، ایہہ کی اے؟ آہ چھریاں خراب آ ساریاں۔ اوہ خراب نئیں یار، توں لینی جیہڑی دس۔ استاد جی کہندا خراب آ، سٹیا وا۔ اوہ نئیں سٹیا، توں مرے بالکل ای کہتی جیب پٹی ہوندی اے۔ اچھا، میری گل سن، آہ چھریاں دے لفافے کیوں چڑھائے آ؟ مکھی بہندی ایہناں تے؟ ایہناں تے لاہ یار، آہ لفافے تے لاہ ایہناں دے۔ بھائی، ایہہ ساڈا طریقہ وا گاہک سودا ویچن دا۔ ایہہ کیہڑا طریقہ تیرا؟ بھائی جی، چھری نوں پالا لگدا وا۔ جیہڑیاں صحیح چھریاں توں لفافیاں چ رکھیاں وا۔ ہاں جی۔ صحیح چھریاں لفافیاں چ رکھیاں وا۔ اوئے، آہ وی صحیح اے کہ میں ویسے گاہک اگے اک آیا، اوہنے کڈھ کے ویکھی اے چھری، میں چلو فرسٹ کلاس چھری اے۔ ایہدے کنے پیسے لاؤنے آخری؟ دس۔ بھائی، تسیں انج کرو، 400 دے دیو۔ ایہدا؟ ہاں جی۔ اوہ 300 توں 400 تے آ۔ اوئے حضور، 300 روپے دی آہ کہنے، تہاڈا دماغ ٹھیک اے؟ کیہڑی آ؟ آہ، آہ۔ اچھا۔ اوہ نئیں۔ ایہدے آخری کی لاؤنا ہن؟ آخری 300 دے دیو، چلو ایہدا۔ ہیں؟ آہ چھریاں دے کروا کر دینے بھا جی۔ ہاں جی، منہ نال کر دیندے آ جی، منہ نال کر دیندے۔ آخری 300؟ ہاں، ایہدا آخری 300۔ آہ پچھلی دفعہ میں یقین کر گاں دے اتے چھری پھیری آ، اوہ اگے کتکتاریاں ہون والا، اوہ ہسن لگ پئی، چھری پھیرے ای نہ اوہدے تے۔ یار ویرے، اوہ ہور گاں ہونی آ، ایہہ ساڈیاں چھریاں چلاؤنیاں، اپنے تے چیک کر کے تینوں ہنے پتا لگ جو۔ آہ منڈا کہ بندہ کاہدے لئی رکھیا؟ کنے دا؟ ایہہ 2000 دا۔ 2000 دا وکدا۔ ہاں جی استاد، نکر کا دیکھ لے بالکل۔ اچھا یار، اس بک دے نا آہ کپڑے کپڑے کٹے جاندے؟ تیرا دماغ ٹھیک اے یا مطلب سانوں بھاویں یار، میں ہیگا اصل چ درزی تے میں چاہندا سی وی قینچیاں تے خرچہ بڑا ہوندا وا، قینچی مہنگی ہو گئی آ۔ ٹھیک اے جی۔ آہ گلا کٹنا ہووے گلا، ہیں، اوہ ایں کر کے بندہ کٹ لوے ایہدے نال۔ او یار میری گل سن، آہ بہتری، اچھا تیرا میں اک سوٹ فری سی دینا، آہ چھری دے دینا۔ اوئے، کی گل ہو گئی تینوں، ہیں؟ تینوں کی آ؟ او جا میرا ویر، سائیکل دی تار ہوندی، چل جا توں۔ سائیکل دی تار ہوندی آ۔ اوئے خشکی دے شاہ رخ خان۔ او جگتاں نہیں میرے نال کرنیاں اوئے۔ او جگتاں، اسیں جگتاں کرن لئی کھلوتے، اس تے اپنا سامان۔ بھائی، تسیں چھریاں دی دکان گھٹ ہوئی ہوندی، میری کی گل کی چاہندا؟ چھریاں دی دکان پائی آ، بھنڈ لگن ڈئے دوویں تسیں مینوں۔ کی کہن ڈئے؟ اوئے بھنڈ لگن ڈئے اسیں تینوں؟ ہاں۔ ہیگا وا۔ او کی ہیگا کی او توں کی بالکل۔ جا میرا ویر، نکل ایتھوں یار۔ خیر ہووے کہی دا ہوندا نال، جداں دا تیرا منہ آ۔ کہی دا ہوندا جا تیری خیر ہووے۔ او یار نکل یار ایتھوں، دماغ او جا یار جا، میں نہیں لیندا چھریاں، تسیں فراڈیے بندے دا۔ توں کدھر گئی؟